بابا مر پوے پتر کو تمیز کہنی غسل دے مردی اممہ مر پوے دھی کو تمیز کہنی غسل دے مردی میرے محمد دا فرمان ہے دھی غسل دے وے پتر دے وے پیو کو غسل حق تا اینے پڑھتا ہا جے مولوی ترائے دے نا وے ابا تا سوکم ہویا زیادتی نہ کر ایڈی زیادتی نہ کر پیو نال دھوکھا نہ کر چلو جینے وفا نہیں بھی کی تھی مرن تو بات پیو نال وفا کر چھوڑ و یار پیو نال وفا کر چھوڑ اللہ واسطے منت کر دے آدھائیں مر ونڑی بے وفا نہ بن غدار نہ بن ابا ہر ویلے دعاواں منگدا رہ گئی اج ابا بستر مرگ تے ڈھائے پہ دوں دا دکھ میں ونڈے داؤ اون دا درد میں ونڈے داؤ تو نبی دا غلام کی دو ودا صدین ہے نبی نال دھوکھا نہ کر جیڑا وفادار اماں تے ابے دا نہیں بن داؤ محمد دا وفادار جڑا پیو دا وفادار کہنی جڑا ماں دا وفادار کہنی رانا عزیزہ میں کو بڑا دکھ لگ دے ہووے پتر گرے بان پیو دا جھلے ہووے پتر چونے ماں دے پٹے اے جے پتر کنوں پہ غیرت جمدہ مروننے آ چنگا اللہ دی قسم پتر اوہو چنگے جڑا ماں دے قدم گھٹے دا بیٹھے آدھے اممہ جے اجازت دے جے اجازت دے ایک محمد آیا ہوئے اجڑے وسامن والا نبی آیا ہوئے رو دے رہاون والا نبی آیا ہوئے منہ میں دعوت کر رہا مطن اجڑی کلی واس اللہ چھوڑو ذرا سبحان اللہ جڑے جاؤ دی بیٹھے ہو وہ اچھا بھئی ہے کہ جملے دوتے غور کرائے گھٹیں دا کہندے قدم بیٹھے گھٹیں دا نہیں بیٹھا گھٹیں دا بیٹھے اگر جاگ کے بیٹھے والا چھوڑو سبحان اللہ میرے پاک محمد دے غلام و ماں دے قدم بیٹھا گھٹیں دے آدھا اممہ جے اجازت دے میں ایک نبی آیا ہویا ہے میں بھی نبی دے منبر دے حدبات دے یہ جملے آدھا ہوں میرے پاک محمد دے غلام و اللہ زہرہ دے ویڑے دا صدقاؤ توارے خدا ویڑے سلامت رکھے میرے وال توجہ فرمائے دنن کوئی سجن مرن پوندے رانا صاحبہ ہر کہیں دے دل جو وڈی خواہش ہوں دے ہر کہیں دے دل جو وڈا تصور ہوں دے ابا جدا پتر تو چیندہ پیا ہووے اممہ جدا پتر تو چیندی پئی ہووے عجیب کیفیت ہوں دیئے لیکن آؤ جنڑ پتر جدا چیندے پیو تو پچھا کر بجھڑے بابے دی کمر تھوڑویں دیئے مان مکوے نمہ جنڑ بابے دا جنازہ چون پوندے اعلان 11 بجے دا دیئے او 5 منٹ جنازے بھی جڑان نوارے ساوے نرنا آدن یارو جنازہ چھاو ٹیم تھی گئی ہے لیکن ہوئے لے دورشتے جے ہونے جڑے جنازے گلی پیٹوے نرنا ایک پوان دی جھلے دیئے بھئی سیران دی جھلے دیئے ایک رو دیا دیئے میرے بابے میں کہندہ رومنا روما وہ دنیا والو جے کر سینے وچ کینا رکھ دے وے میرے لفظاں دی عکاسی کرائے اگر میں گناہگار کو سدئی میرے لفظی برداشت کر سیران دی دھی جھل دیا دیئے میرے بابے گناہ نے وہ میرے درد ونڈا من والا بابا میرے دکھ ونڈا من والا بابا اڈو پوان دی بھین جھلے دیئے میرے ویران گناہ نے وہ سال بعد بھیرا ویا بھیرا سر تے ہاتھ رکھیا بھین ورہے دے ڈوک بولتا چھوڑو یار سبحان اللہ چلو نوجوان نہیں بولیں دے بجھڑے بول چھوڑو
نہ سمجھ آوے نہ بولائے جے پتہ لگ ونجے ذرا زندہ دل لوگ بیٹھے وے بول چھوڑائے قسم خدا دی میں نبی دے منبر تے حد بد تے بیٹھا داؤں اللہ اگر حیا عطا کیتے نہیں بے قدرہ نالا میں رانا صاحباؤ قسم خدا دی جنن سفر چو بندہ گھر آن دے ہوا دنیا والو پتر تیری جائیداد دھر دے دے تیری جیب دھر دے دے مگر میلے پوچھنا لی تھی پہلے پانی پیش کرے دیئے آدھیے بابا پانی پی وال پیو دا چہرہ تکیں دیئے کہ تھاؤں بابے دا چہرہ لتھا ہویا تکینیا وہ کہنا دیاں دھیاں میں محمد دی دھی دی عظمت تو قربان کر رہا وہ دنیا والو جنن تیرا تے میرا محمد اپنی دھی دے دروازے تے ونیا زارا بطول اپنے پاپے دا چہرہ تکیں دیائی جنن پاپے دا چہرہ لتھا ہویا ہویا دھی نیر وہاں دیا دیائی ابا کہیں دکھ دیتائی بولتے چھوڑو سبحان اللہ بھینی درد ونڈے نہیں بھیرا درد ونڈے نہیں بلکہ این آکھاؤں رانا عزیز میں کوہ لفظ دہرا ونڈے بھیرا وندے درد ونڈا وانا آیاؤں اللہ وزدہ رکھی جنا بھین دے گول بھیرا دے شادی دا نیٹھا ویندے بھیرا دی شادی دا کانٹھا ویندے آنکھو کروٹ بھین انداز بدلیں دیئے میں بھیرا دی برات جھڑا تے گھڑولی جیسا میرا بھیرا کھارے چڑھ سی میں پلو جھلے سا لوگوں پھینی وڈے نصیباں والیں جڑی برات سہیلیاں تو مبارکاں ودیاں جھلینیں لیکن انہاں پھینی دے نال میں گو پھین رات دے نیر رویں دیئے جڑی مدینے دے وچ بہتے کربلا دھر رخ کرتے روتے آدھیے ہووے بھائی دی شادی پرنال ہوندے بس بھائی اگر تسا نہیں وے سن دے میں بس کرنا میں اپنے ساتھیاں کو ذرا کور کرنا پیا تکڑے تھی بوائے ذرا میں ذرا ہوش ہی جانا پیا اگر جاگ دے بیٹھے والا چھوڑو سبحان اللہ محبت نالا لا چھوڑو سبحان اللہ میں گھرانے دا ذکر بیٹھا کرے نالا چھوڑو سبحان اللہ میرے پاک محمد دے غلام ہو کیڑی بی بی ہے جڑی مدینے دی سرزمین تے بیٹھے نیر وہاں تے بیٹھی آدھی ہے ہووے بھائی دی شادی بڑی نال ہوندے دکھ سکھو تے غم وچ بھائی وال ہوندے وے دلہا جو بنیو دلہا جو بنیو پلو گئے بدھایا میں بنرا جو بنیو میں کو نہیں صدایا میں دویر اکبر میں سونا گھوٹ اکبر قسم خدا دیو بھیڑی کو بڑے مانو نن بھیرا ماندے بھیرا دی مرضی ہے بھین دا درد نہ منڈاوے جنن چھوی رمضان دیاں دیئے نیانی دی تانگ بھیرا دے گرد لگ وہ چھوی مکدی ہے بھیڑ دی تانگ نہیں مکدی ستاوی مکدی ہے بھیڑ دی تانگ نہیں مکدی اٹھاوی مکدی ہے نیانی دی تانگ نہیں مکدی جنہ انتوی دا سورج تلو تھی دے آپ نظر عباس سے پتر کو سر دیا دیئے میرا لال ذرا بارو دیکھ دے نکل دیکھ کہ تھاؤں ماما بھی نظر آن دیا کہنا بھامے عید نے بھیڑ گھرچ بکرے پکاتے کھان دیئے مگر عید دی دیوار پھرا دے گھر دے پروتے ٹکروں دی تو
اتھے حسین سگران آنکھوں نیر وہاتے منہ کربلا دو کرتے روتے آدیے وے جننال ہونی سہرے پویندی سونے پھرا دے گل پھل کریں دی وے مکنا تے گانا وے مکنا وے دس گئے بدھایا بنراج بنیا میں کو نہیں صدایا وے میں دویر اکبر سونا گھوٹ اکبر ایک سرزمین تے گیا سرزمین سانگڑ آڈیو چھیندی پئی ویڈیو چھیندی پئی دربار عالیہ قبرستان دے قرب و جواہر محفل پا گئی سندھی سرزمین تے اکثر بیشتر میں گناہگار دی حاضری ہوندی ہے میں ات گیا تے محفل اختتام پذیر تھی میرے برادرم میں قبرستان دے نالو قبر دے نالو گزر کیتے ایک بی بی بیٹھی ہے یہ انداز میرے وال توجہ کرا ہے یہ انداز بیٹھی ہے سیران دی کنو قبر دے ایویں دوہاں ہتھاں نال ایویں مٹی تے ہاتھ بیٹھی پھریں دیئے بیٹھے ہو وہ تا ذرا غیرت دے تنکے تے دریتے دا کھولو میں لفظ دینا بولتا چھوڑو یار ایویں ہاتھ بیٹھی پھریں دیئے میں قریب تھیاں تے نال سنگتی ودیان دوستو علاقے دیہن پہ میں پوچھا یار ایک قبر ہے تے اے مئی بیٹھیے اے کون ہے آکھے بھیرا دی قبر دے بیٹھیے اے بھیرا دے قبر دے بیٹھیے میں کہ یار قبر دا پرانی لگ دیئے تے اے جڑی روندی بیٹھیے لگ دے بھیرا آج مویس تو شاید سمجھ کیا نہیں ہے میرے لفظی میں کتا ہی میں لگتا ہے بھیرا آج مویسی انہاں کے کوئی نہ سہی اندے بھیرا موے کو 20 سال تھی گئن میں کہ سال 20 تھی گئن ادھن درد نہیں بھلا ایک جوان بڑا سیانا کھڑا سراف وہ دے ڈھگو صاحب تے کو کہہ نہیں پتا 20 سال بھیرا دے موے کو تھی گئن عیداں 40 موک گئین بھیرا بوئے دے نہیں آیا میرے کنو لوگ سوال کر دے آدھن ڈھگو صاحب آپ بھینی کنو اساں جائداداں جبر نال نہیں گندے بھینی خوشی نال جائداد دے وے نہیں میں کہا یارا بھین خوشی نال جائداد نہیں دے دی ان دے دل وزویزا ہوں دے جے میں بھیرا کو جائداد نہ دی تومی میرے بوئے تے ویرونا مڑ او جانے جائداد قربان کرے نیاں شالا بھیرا تا بوئے تے تیری مرضی ہے بھین دا درد ونڈا یا نہ ونڈا تیری مرضی ہے تھی دا درد ونڈا یا نہ ونڈا تیری مرضی ہے وسوے زمین دے پچھو تھی کو عدالت جمویا لکھوا پانے چیز نبی دے میلاد سننا لیا میں میلاد والے دا ذکر بیٹھا کرے نہ میلاد والے نے کیا حکم نہیں تے تو بھی ذرا لا چھوڑ سبحان اللہ جاگ دے بیٹھے وے لا چھوڑو سبحان اللہ بلکہ ایک لفظ دے چھوڑا بڑے محبت والے لوگ بیٹھے ہوئے تھے غالباً نیٹ دوتے بھی جملہ چل چکے نیٹ دوتے بھی یہ لفظ چل چکے شاید تمہارے گل موجود ہو سن نیٹ دے وچ بھی یہ میرا بیان موجود ہے پیا میں قربان تھی پوا اولیاء تیری عظمت تو قربان تھی پوا اے تک علم چھے بہاؤالدین زکریا ملتانی بولتا چاہ سبحان اللہ ذرا چہرے نکھارو سبحان اللہ میں پہلے آکھا ہے عاشقان دی محفل مولویاں دی نہیں اے نبی دے دیوانے دی محفل مولویاں دی نہیں بہاؤالدین زکریا ملتانی ان دے کول 50-60 بندہ کٹھا تھی رانا صاحب پہنچ گئے کھونے اچھا بھی جڑے تھکے بیٹھے ہو وہی دے نہ دیکھو ونجو گھر میں کو تئی پنڈا والے ایک سراہ مل گئے سجن بھائی میرے واسطے وہ کافی ہے میں کو ہزاراں دے وہ لوگ 13,000 نہیں چاہیے 1300 چاہیے
جنگ بدر دے یار بولتا جا سبحان اللہ یار بلکہ لفظ بڑا پیارا ہے کہ غوث بہاؤالدین زکریا ملتانی کو 15-20 بندے کٹھے تھی تے پہنچ گیا انہاں کا حضور میں دعا دے ہاتھ چاہو اللہ بارش دے وے آجا دعا دے ہاتھ چاہو اللہ اچھا میرے وقت توجہ فرمائے ولی میں تصرف کیتے وہ گھر وال ونجو تواڈے نصیب وچ می کہنی کیا جرات تھی وے جٹ دی او شو دے پیچھا مال پے جلے پیچھا ولن نہ پیچھا بیٹھے ہی وے جلے پیچھا ول اگواں دا پیا میر دادا میراثی میرے عالماں دا پیا مجھے تھا یار 50-60 بندہ ہی میں کٹھا دا پہ خیر ہوئے اللہ کرے پوچھو کاکا خیر ہے کدے گیا ہوئے آکو یار گالے ہے گیا سے بہاؤالدین زکریا ملتانی دے کول بارش دی دعا منگوامن کیتے تے انہاں آکھے توارے نصیب اچ کہنی اسا پیچھا والے آنے ہیں اگو میراسی آکھا مرو منگن دا چاج تو آکو نہیں آیا بولتا چھوڑو اللہ واز دے میں نبی دے منبر دے منتگار دے آدھا اللہ سبحان اللہ میرے گلے تے سارے تیرے بھی گلے تے سارے اگر ذوق ہو گیا اللہ چھوڑو سبحان اللہ میرا سیا کھاؤ تو کو منگڑ دا وال نہیں آیا تو کو منگڑ دا وال نہیں آیا تو کو پنن دا وال نہیں آیا اگر والا ویا پیری وے نہ کھیا بارش تو جو والا تھا پہ پنو کی میں وہاں کا میرے نال ہو دھاج دھڑے ہون میر زیادہ آگو بائے لوگ پچھو پہنچ گئے گھر ہون تا خیر سپیکرہ میں چلان تھی نن اگے نگارے دی چوب دیوتے ناران دا بیٹھے ہی بے عشقو وے دلے تک کیوں نہ تڑا پیدا تھی بے اچھا تے نگارے تے چوب مارتے آکھو وہ مار کا اعلان سن کی نو بہاؤالدین زکریا ملتانی اعلان کی تے سویرے نماز ویلے می آسی انہا بندے آکھا وے مرے کوڑ نہ ماروں آکھے کہیں نہیں آمنا آکھا یہ گال تک تو میں پکے دا پیا ہی گال تے پاک ونیو یہ کوڑ ہلاؤ آپے منگوے سی اٹھائیں تا میرے جملے محبت دا دینا اگر اجازت دے وہ میں کو جی وے میرا ماہی سوڑا میں سونے آندے سنگ لائی ہو صدق جاواں انہاں سونیا تو میں جنہ کو جھیا نبھائی سویرے بھی آسی پیر کہنی آکھا مکہ تو ساں کوڑ ہلاؤ جو اعلان تھیا ملتان علی اٹھی دے بھاج پائے بہاؤالدین زکریا ملتانی کو توجہ ہے پیر دے قدمے ٹھٹے سہیں کرم نوازی فرمائی وے دعا دے ہاتھ چاہتے وے بارش واسطے آپ نے فرمایا وے مرہو میں تو کہنی آکھا وہاں کہیں سی آخ تے نکرے بیٹھے وے آکھتے ہی میں آکھا کہیں نہیں میتے تو ساندے وے آکھتے مکرے وہ آکھا سے اعلان جوان نے اندر بیٹھا کریں دے کوئی رکھ مار گھر بان سومی کو آکھا نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ خلافات نعرہ حیدری قبلہ ڈھکو صاحب ایک مجمع دے ایک بندہ انہیں گھیل کھاندہ بیٹھا ہوئے نا 5 تا تختہ بیدر لے چاہ باندے تکڑے تھی بہت رہا
ہاں یار یا میں کو یاد کیتا نہ کر یا کیتا کر دے ترا دل دے دریچے کھول دے بیٹھا کر آکھے اٹھا لنال یاریاں دروازے سوڑے مگر میں آکھے کہیں نہیں ہوں آکھے سی ہون آکھ تے نکرو نا تساں خود آکھے سویرے میاں سی اعلان کروائی بیٹھے دے آپ تک کر گئے چپ ہن عوام کو کیا جواب دے ماں رات دے ویلے تھئی نا رات دل سجو نے ولی کامل سوچا یار گال ہے می آمنا کہنی تے لوگاں ہولائے کوڑ بارش آسی کہنا تے میں کو لوگ جھوٹا سدے سن ای کنو بہترے منہ نہ کر ونیا ہائے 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 آج دا جوان جھوٹے قرآن چاہتے نعرہ تھیا وداؤں دے تے ولی کامل آدھے میں کو لوگ جھوٹا سدے سن ای کنو بہترے منہ نہ کر ونیا آدھر آدھ دا ٹائم ہے اللہ دا ولی اللہ دا کامل ولی توجہ ہے بھائی اللہ دا کامل ولی آدھر آدھ دا ویلا آیا ہے گوری بسترہ چاہتے سی مونڈے تے رکھے سی مو مظفر گھردو کرتے ڈور پیا دے مولا بارش تامنی کہنی لوگاں تانے دیونن میں تیرا ملتان چھوڑ دے اڈو اللہ دا ولی موری بسترہ چاہتے اور میری اماں و بھینا اللہ توانے پردے سلامت رکھے میرے لفظاں دے غور کرائے میرے بزرگوں تساوی غور کرائے اللہ دے ولی نے موری بسترہ چاہتا ہے منہ مظفر کردو منہ کیتے سی آخری گلی وچ پیا ویندے دروازے وچ ایک بی بی نظر آئیے عورت نظر آئیے عورت نے پوچھے بابا کون ہے آپ نے فرمایا دیا میں بہاو دین زکریہ قدمیں ڈھائتے آدھیے بابا ادھرات داوے لئے کن پیاوے نئے موری بسترے جاتے آپ دے نیر وائے گئن آپ فرمینن دیا لوگا گوڑو لائے بارش کہنی آمنی میں ہی تتے منہ کی تیوینا لوگ تانے نہ لوگ میرے نہ دے وینا میں ملتان چھوڑی وینا او بی بی قدم پکڑ دیا دیئے اے بہاو دین ہی میدہ تتا ملتان نہ چھوڑ بارش جانے میں بولو تا جا ذرا سبحان اللہ ذرا عشق دا سینے میں زور لا عشق دا سینے میں زور لاؤ میں ہی وجہ تو ہر محفل تا پردہ رانا میں عشق دیا آیا گانیوں لایا جا دیا لگ جان پھر نہیں بوجھایا جا دیا پھڑے دے بولو ذرا پھڑے دے بولو دیا آیا گانیوں لایا جا دیا لگ جان پھر نہیں بوجھایا جا دیا پڑھتا پیا ہے وہ عشق دے سکول دے اصول وکھرے عشق دے سکول دے اصول وکھرے ہوتے تے کتاباں نہیں پڑھائیاں جا دیا میں اوتھے تے کتاباں نہیں پڑھائیاں جا دیا لگ جان پھر نہیں بوجھائیاں جا دیا